بسم اللہ الرحمن الرحیم۔ تمام معزز حاضرین و ناظرین، بندہ ناچیز دی طرفوں السلام علیکم۔ وعلیکم السلام۔ دوستو، میرے واسطے ایہہ بہوں وڈا اعزاز ہے کہ میں ناصر طیب دا شاگرد ہاں۔ کیا بات ہے۔ اور میں سمجھنا کہ میرے واسطے اس توں وڈی بدقسمتی کائی نہیں کہ مینوں صرف 5 مہینے ملے انہاں دی شاگردی وچ۔ واہ، واہ، واہ۔ کیا بات۔ شاگرد ساری زندگی استاد کولوں سکھدا رہندا ہے، لیکن مینوں صرف 5 مہینے ملے نیں۔ اور میں فیر وی شکر کرنا کہ چلو میرا نامہ لگ گیا کہ میں ناصر طیب دا شاگرد ہاں۔ واہ، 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 واہ۔ بڑی گل ہے۔ میری حیثیت تاں نہیں کہ میں ناصر طیب جیہی ہستی دی تعزیت لکھاں، لیکن انہاں دا شاگرد ہون دے ناطے اپنی کوشش کیتی ہے۔ خصوصاً لطیف صاحب کولوں اجازت لیندے ہاں، بھائی اعجاز صاحب۔ کہ ربا صفتاں ساریاں تیں دینا، تیری ذات نوں کوئی نہیں عیب اے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ کیا بات ہے۔ ربا صفتاں ساریاں تیں دینا، تیری ذات نوں کوئی نہیں عیب اے۔ میں کیہڑیاں شاناں دس سکنا، تیرا ہر ہک وصف لاریب اے۔ کیا بات ہے۔ تے کہیں نوں کتنی مہلت دیونی ہے، توں آ جاننا ہے سب غیب اے۔ پر اساں سکدے آں، منگدے آں رہنا ہے، تیتھوں واپس اپنا طیب اے۔ بہت، بہت، بہت اچھا، بہت۔ ہاں منہ شروع توں مٹھا ہویا پھوٹیاں دا، جو میری پھوٹیاں عمر وگاڑی۔ ہاں منہ شروع توں مٹھا ہویا پھوٹیاں دا، جو میری پھوٹیاں عمر وگاڑی۔ کیا بات ہے۔ انہاں پھٹ کے سال گزار چھوڑے، جیہڑے پھٹدے نہ دیہاڑی۔ واہ بھائی، واہ بھائی، واہ خیال صاحب۔ تے اجاں پھٹ کے سنگت توں سنبھلیا نہ منہ۔ او واہ ایڈی قسمت ماڑی، جو اتوں طیب خیال چا پھوٹیں آلی، ہے ماری ڈانگ کراڑی۔ بہت۔ تیرے ٹرن the ڈھل آئی سنج ہو گئی، ہوئی ڈانواں ڈول پنجابی۔ بہت اچھے خیال سر۔ ساڈی پنجابی دا چھیڑو ٹر گیا۔ پتہ نہیں کداں اس پنجابی نوں مڑ کوئی ناصر طیب لبھنا۔ واہ جی واہ۔ تیرے ٹرن the ڈھل آئی سنج ہو گئی، ہوئی ڈانواں ڈول پنجابی۔ واہ واہ۔ تیرے پھٹیاں منہ دے بھار آئی اے، جیڈی ہائی انمول پنجابی۔ ساتھے صنفاں خیال ہن کئی نہیں رہیاں، ساڈے بھن نہیں بول پنجابی۔ کئیں لکھنے نیں قافیے تے طیب دے ورگی ہے کہیں دے کول پنجابی۔ میری حاضری دا آخری شعر۔ جیہڑا شعر میں طیب دا چا کے ویہنا، وچوں جھلکدی ہے ابدیت۔ جیہڑا شعر میں طیب دا چا کے ویہنا، وچوں جھلکدی ہے ابدیت۔ واہ واہ۔ اوہدے ہک ہک شعر توں وار چھوڑاں کل دنیا دی ادبیت۔ تے میں دکھ استاد دا کے لکھاں، میں دکھ استاد دا کے لکھاں، میری خیال ہے کے حیثیت۔ بہت اچھی، بہت اچھی۔ اس جیندیاں جیندیاں پڑھ چھوڑی ہے اپنی آپ تعزیت۔ واہ۔